لاؤ جی خالد بن ولید دی قبر تے میں دعا منگی، میں آکھا جناب تسی بڑے دلیر آدمی ہو، تواڈے ہاتھ وچ تلواراں ٹٹدیاں رہیاں، ہاتھ وچ تلواراں ٹٹدیاں رہیاں، تے میں آکھا ساڈے واسطے کوئی دعا منگو، ساڈے اندر بھی دلیری آوے۔ تے آپ دی قبر انور تے لکھیا کسی قول خالد بن الولید حین حضرت الوفات، اے گل خالد بن ولید اس ویلے کیتی جدو دنیا تو جان لگے، ٹی وی تے بیٹھ کے تجزیے نہیں کیتے سمجھ نا، بستر مرگ تے دنیا تو جان لگے تے اس ویلے آپ خالد بن ولید کی فرمایا لقیت قضا و قضا زحفن فما فی جسدی شبر الا وفی ضربۃ بسیف او رمیۃ بسہم او طعنۃ برمح، فرمایا میں اسلام دی خاطر بڑیاں بڑیاں جنگاں وچ حاضر ہویا تے میرے نال بڑیاں کی ایک بال اس جگہ جسم تے نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگیا ہو۔ مسلمانہ تو تے میں گھر بیٹھے اسلام دی حفاظت ہو جانی، تو نہ باہر نکلے نہ ناموس رسالت دا کوئی کام کرے، تو سنبھال کے اپنے بچے نو گود وچ پائے، ہاں بچے باہر نہیں نکلنا، حالات بڑے خراب ہیں، حالات بڑے خراب ہیں، خدا وے جی اندر بیٹھے بھی وہ ڈنگی واڑ دیندا جی اسلام واسطے لوگ قربانیاں نہ دین، ہاں وہ رب ہے، وہ تو بڑا ڈاڈا ہے، منگ پناہ محمد بخشا بے پرواہ جنابوں، متا کوئی گل اولی نکلے رد ہو جائے اس بابوں۔ فرمایا ایک بالش جگہ نہیں بچی جتھے تلوار تے تیر تے نیزہ نہ لگے، وہاں نموت والا فراشی حتف انفی کما یموت البعیر، حتف انفی کما یموت البعیر۔ آپ نے فرمایا ہوئے یار اے موت کمزور سمجھ کے آ گئی بستر ہوتے تے میں ہن بستر تے مر جاواں گا جس طرح قلعے ہوتے بڑھدیا اٹھ مر جانا۔ آخری گل جی میری گفتگو بھی مک گئی تے خالد بن ولید دی بھی آخری گل، آخر تے آپ نے لکھیا سی فلا نامت آیون الجبنا، فرمایا بوس دلاں نو جا کے میرا پیغام سنا دینا کہ تلواراں تے تیراں تے نیزے نال مردہ تے خالد کدوں نہ مر چکا، انسان مردہ اسے ویلے جس ویلے انسان دی موت آئی ہوے، بوس دلاں نو انشاءاللہ کدے نیند نہ آوے۔